کس مذہب سے آپ کا تعلق ہے؟ ہندو، سارے ہندو ہیں۔ اچھا دوستو، اسیں ایس ویلے موجود ہیگے سانگلہ ہل اور ایہہ رقبے والی سائیڈ تے آئے آں تے ایتھے کجھ ساڈے ہندو بھائی نیں، ورکرز نیں، اوہ سندھ توں آئے نیں، پنجاب دے وچ آ جاندے نیں، محنت کش نیں، محنت کرن، لاباں لانے۔ اج کل سیزن چلن والا اے، جیہڑی چاول دی کاشت ہونی اے، تے اوہ فیر ایتھے آ کے نا تے مزدوری کردے نیں، اپنے فیملی دے نال آ جاندے نیں اور فیر لاباں لاندے نیں، ایہنوں جیہڑا چاول دی فصل کاشت کردے نیں۔ تے چلو اوہناں نال گل بات کرنے آں تے اودھر ہی اسیں جا رہے آں۔ ایہہ تسیں دیکھ لو، ایہہ رسے نیں، زمیناں، ٹھیک اے نا۔ تے اوہ ایدھر ایہناں نوں جناب اک روزی دی تلاش چ ایدھر آؤندے نیں، ٹھیک اے نا۔ تے اسیں آکھیا چلو اوہناں دا حال چال پچھیے اوہناں نوں جا کے۔ ایہہ ویکھو، وچ اک بڑا وڈا بکرا اے، دیکھو۔ ہائے ہائے ہائے، ایہہ دیکھو، ایہہ وڈا بکرا۔ ہاں جی۔ ایہہ جی بستی ہیگی اے، ورکرز ہیگے نیں ہندو کمیونٹی دے، جیہڑے بھائی نیں سندھ توں آئے نیں پنجاب دے وچ کم شم کرن، تے اوہناں دیاں فیملیاں ایتھے رہندیاں نیں پیلیاں دے وچ، کیونکہ ایتھے ورکر ایہناں کم شم کرنا کوئی لاباں۔ ایہہ اپنے کالو صاحب نیں تے کالو صاحب ہوراں نوں گرمی بہت اے ایس ٹائم تے ٹیمپریچر اے سی دا جیہڑا اے نا 16 تے جا رہیا فی الحال تے، ٹھیک اے۔ تے ایہہ اپنا کیا بات اے، پانی بہت ٹھنڈا جناب۔ عین اک نالا وگدا پیا۔ ایہہ ہن ساڈا کیہڑا نا۔ لو جی دوستو، اسیں ایس ویلے جنگل چ منگل، یعنی کہ چاروں طرف زمیناں نیں۔ ایہہ ساڈے نال کجھ ساڈے بھرا نیں، ایہہ عمرکوٹ والی سائیڈ توں آئے نیں اور جنوبی پنجاب دا علاقہ اے۔ تے ایتھے بیسیکلی کی تہاڈا مقصد اے ہوندا؟ کم شم، محنت؟ مونجی لگانی اے۔ مونجی لگانی اے۔ اچھا اچھا، صحیح اے۔ تے اودھر ویسے جیہڑا ہیگا اے، کی ہوندا اے ذریعہ معاش؟ اگر تسیں ایدھر نہ ہو تے فیر اودھر کی مزدوری، کی کی کردے ہو؟ ادھر کچھ نہیں ہے، ادھر پانی نہیں ہے، وہ ہمارا ہے نا۔ پانی وانی کچھ نہیں ہے ادھر۔ اچھا۔ نہریں ساری ادھر، پانی نہیں ہے ادھر، کم۔ مطلب کہ پانی ہوئے تو کوئی زمیندارا ہوئے نا۔ ٹھیک ہے۔ تو آپ لوگ جو ہے نا وہ یہاں فیملی کے ساتھ پھر آ جاتے ہیں؟ جی ہاں۔ بچے، ظاہری بات ہے کہ چھوٹے بچے ساتھ ہیں۔ اچھا، تو مجھے یہ بتائیں کہ آپ کا کس مذہب سے آپ کا تعلق ہے؟ ہندو، سارے ہندو ہیں۔ آپ کا کیا نام ہے؟ سونا۔ ہے؟ سونا۔ سونا؟ آپ کا کیا نام ہے؟ بھیمراج۔ ہے؟ بھیمراج۔ بھیمراج۔ دیوان۔ دیوان۔ آپ کا نام؟ چیتن۔ چیتن۔ آپ کا نام؟ مول چند۔ مول چند۔ کرن۔ کرن۔ جے رام۔ ہیں؟ جے رام۔ جے رام۔ شنکر۔ شنکر جے کشن۔ راجا۔ آپ سنا ہے وہ شنکر جے کشن؟ ہاں، سنا ہے، سنا ہے۔ آپ کا کیا نام؟ راجا۔ راجا، راجا ہندوستانی۔ ہاں جی، آپ کا کیا نام؟ پریم۔ پریم۔ دلیپ۔ ہیں؟ دلیپ۔ دلیپ کمار۔ نیم چند۔ نیم چند۔ ہیرا۔ ہیں؟ ہیرا۔ ہیرا۔ ہریش۔ ہریش۔ لو جی، ایہہ سن ساڈے جنہاں نال تعارف کرایا۔ اسیں آئے ساں زمیناں دے وچ تے کوشش کیتی کہ یار سانوں بھائی ساڈے نظر آئے سن، بڑی خوشی ہوئی ایس لئی کہ محنت کردے نیں، چوری نہیں کردے، ڈکیتی نہیں کردے کسے نال نہیں، ویسے کہہ رہے کہ محنت کردے نیں اور ایہناں نے اپنے بچے وی نال آندے نیں، فیملیاں آندیاں نیں۔ اور ہالے مینوں پتہ اے ویہلے ایس لئی نیں کہ مونجیاں ہوئیاں نہیں، ایس لئی ایہہ لاباں چھوٹیاں نیں۔ تے اپنا تہاڈی بچے وی نال لاندے نیں؟ جی ہاں۔ اوئے لا لینے؟ ہاں، ہاں۔ کلا کلا کڈھ لینا کہ نہیں؟ یہ بڑا، اس سے چھوٹا ہے۔ ہیں؟ اس سے چھوٹا دے گیا ہے۔ ایہدے توں وی چھوٹا اے؟ ہاں، اس سے چھوٹا۔ واہ جی واہ۔ تے ایتھے اپنا سون سان دا کی کردے ہو؟ جتھے مرضی ایتھے سوں گے؟ جی ہاں۔ ایتھے کیہڑا محلہ گلی ہیگا؟ ہاں جی، جی۔ ٹھیک ہے۔ گرمی میں گرمائش بہت ہے یار۔ ہیں؟ گرمائش بہت ہے۔ گرمائش بہت ہے، اوہ شہر چ وی ایس طرح ہی ہے۔ جی ہاں۔ شہر چ وی ایس طرح ہی۔ تے تہاڈیاں جیہڑیاں بیبیاں نیں، تہاڈیاں جیہڑیاں بڈھیاں نیں، اوہ آہندیاں نہیں کہ اساں نہیں جانا اوتھے گرمیاں چ، تسیں جاؤ، اسیں نہیں جانا؟ نہیں، نہیں، نہیں۔ ہاں۔ ہمارے ساتھ ہے۔ ہاں جی، تہاڈے نال ہی نا جتھے جاؤ۔ جی ہاں۔ ہاں، فیملی ہے نا، ویکھو جی، ایہہ تے ہوندا نا۔ نہیں تے بیبیاں کہی جاندیاں نیں کہ بھا جا توں تے میں کیوں جاواں؟ اچھا، ہن مینوں ایہہ دسو کہ اوتھے جیہڑا تہاڈا رہن سہن اے، گھر شہر پکے نیں، کچے نیں یا کس طرح ہوندا؟ کچے، کچے، کچے۔ کچے گھر نیں؟ جی ہاں۔ مٹی کے۔ تے تھلے جو ہے نا فرش، او سوری، اوہ جو ہیگا اے، ریت اے یا کی ہیگا؟ ریت، ریگستان اے؟ ہاں، ریگستان، ریگستان۔ بارڈر کنی کو دور اے انڈیا دا؟ بارڈر 60 کلومیٹر ہے۔ اچھا، زیادہ بارڈر نہیں ہیگا۔ ٹھیک اے۔ تے تسیں ایہہ کنے خاندان ایتھے آئے ہو؟ ایہہ جیہڑے تسیں ہو، کجھ ہے پنج چھ خاندان؟ چھ، چھ خاندان۔ کسی کا چھ بندے ہیں، کسی کے پانچ بندے۔ چھ خاندان ہیں۔ ٹوٹل چھ خاندان نیں۔ ٹھیک ہو گیا۔ سارے ہیں وکھرے وکھرے۔ سارے وکھرے وکھرے، لیکن چھ خاندان۔ ہاں۔ چلو، ایہہ صحیح ہو گیا، ودھیا جی، بڑا اچھا لگا تہاڈے نال گل کر کے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ عمرکوٹ دے وچ ہندو کمیونٹی دی کنی کو عام آبادی ہیگی ہے نا؟ زیادہ نیں؟ ہاں، زیادہ ہے۔ ہیں؟ ہاں، زیادہ ہے۔ تے اوتھے اپنا جیہڑا ہیگا اے، کوئی مندر وغیرہ وی ہیگے نیں؟ ہیں؟ ہر پنڈ چ ہوئے گا؟ ہاں۔ کس طرح دے، پکے کہ کچے؟ پکے، کسی کے کچے بھی ہے۔ کسی کے پکے ہیں، کسی کے غریب ہے۔ دیکھو جی، پوجا تے اپنے دل دی ہے نا۔ ہاں۔ اچھا، اچھا، صحیح ہے۔ تے ایتھے تسیں ہن اپنا جے اگر کوئی پوجا وغیرہ کرنی ہے تے ایتھے کی کردے ہو؟ ہیں؟ ایتھے اللہ کے نام لیتے ہیں، پھر کوئی اس طرح ہی مطلب لے لیا۔ ٹھیک ہے، صحیح ہے، صحیح۔ ویکھو جی، ایتھے ہن تسیں بیسیکلی تے پردیسی ہو نا؟ ہاں، پردیسی۔ پردیس وچ آئے ہو، ٹھیک ہو گیا۔ تے تہاڈے چوں کوئی پڑھیا کون ہے؟ پڑھیا کون ہے زیادہ؟ پڑھیا لکھیا وی کوئی ہے کہ نہیں؟ کوئی 10 جماعتاں پڑھیا؟ کنے پڑھے آ؟ اچھا، ست کلاس۔ ست کلاس؟ ہاں جی۔ اوہ چودھری ساڈے اوہ بیٹھے نیں وچ جناب، بس آ رہے آں۔ اچھا، ہور کون پڑھیا؟ کنے تسیں پڑھے ہو؟ میں 12۔ 12 کیتا ہے؟ جی ہاں۔ تے کدی کوئی نوکری نہیں کیتی؟ نہیں، نہیں۔ کرنی وی نہیں؟ نوکری کرنی ہے، ساڈی سندھ وچ غریب لوکاں دا کوئی ویلیا نہیں ہے۔ ہاں، دیکھو دوستو، ذرا غور کرنا، ایہہ ساڈا بھائی ہے، ویر ہے۔ تے کی ناں ہے؟ 12۔ ہیں؟ 12، 12۔ نہیں، ناں کی ہے؟ دیون۔ دیون۔ ایہہ آہندے نیں جی میں 12 پڑھیا واں تے مینوں نوکری نہیں ملی، لہٰذا میں مزدوری کرنا۔ میرا خیال ہے کہ اگر کوئی ایہہ ویڈیو ویکھ رہیا نا، کرتا دھرتا جیہڑا کوئی، جو وی ساڈا جیہڑا بندہ نوکری دے سکدا ہے، تے میرا خیال ہے کہ ایہہ کمنٹ کریو، ایس ویر نوں نوکری مل جائے۔ چلو، جیہڑے ہن نہیں نوکری پڑھے تے اوہ تے مزدوری کرن گے، تے چلو اوہدی اینی ہمت ہے کہ اوہ جناب گھر نہیں بیٹھا۔ نہیں تے لوکی ہوندے نیں پڑھ کے آہندے نیں کہ نہیں جناب، آپے نوکری لبھے گی تے کراں گے، نہیں تے ویہلیاں کھاواں گے۔ تے اوہنے محنت کیتی ہے اور پڑھ چکیا ہے، لیکن چلو اوہنوں کتے کوئی سرکاری نوکری لبھ جے۔ تے شادی ہوئی ہے؟ ہاں جی، شادی۔ بچے کنے نیں؟ دو۔ دو بچے نیں۔ تے ایہدا جناب جیہڑا نا، چلو اسیں تے اک کوشش ہی کر سکدے آں کہ ایہدا جیہڑا نا اوہ نوکری اوہنوں مل جے۔ تے نمبر کی تیرا کوئی؟ 0341 2298085۔ لو جی، ایہہ نمبر ہے، اسیں سکرین تے وی دے دیاں گے۔ ساڈی کوشش ایہی ہے کہ جیہڑے ویر بھرا نیں جنہاں نوں نوکری مل سکدی ہے، اوہناں تے نوکری ملے نا، تے جیہڑے مزدوری کرنی ہے، اوہ فیر مزدوری کرن۔ کیوں جی؟ تے ایہہ جناب، ایہہ بچے نیں نال۔ اوئے، تیرا کی ناں ہے؟ دیون؟ راجو، راجو صاحب۔ صحیح ہو گیا، ٹھیک ہو گیا۔ لو جی، ایہہ ہن جناب، ایہہ جناب تسیں دیکھو دوستو، ایہہ ماحول بڑا مینوں پسند آیا۔ ایہہ جامنوں دے درخت نیں، ککر اے، تے بڑی خوبصورت سایہ ہیگا، ٹھیک ہے نا، تسیں دیکھ سکدے۔ ایہہ جیہڑے ساڈے بھائی ہیگے نیں، ایہہ ہندو برادری نال ایہناں دا تعلق ہیگا، ساڈے ویر نیں، محنت کش نیں، تے محنت واسطے اودھر سندھ والی سائیڈ توں یا عمرکوٹ، عمرکوٹ سندھ چ آندا ہے؟ سندھ، صوبہ سندھ وچ، اوتھے نا ہندو کمیونٹی دے لوک زیادہ نیں۔ تے ایہہ آئے نیں اپنے بیوی بچے لے کے ایتھے ساڈے پنجاب ایس ویلے موجود آ سانگلہ ہل۔ تے ایتھے ہن ایہناں نے لاباں لانیاں نیں، محنت کرنی ہے، حق حلال دی روٹی کما کے، تے جنی دیر تک ایتھے فصلاں نہیں لاہندے، اونی دیر تک ایتھے رہن گے، تے اس توں بعد فیر چلے جان گے۔ تے اسیں جناب اپنے کھیتاں والی سائیڈ تے آئے ساں، تے سوچیا چلو یار ایہناں نال گپ شپ کرنے آں، نالے تہانوں وی اسیں بھال دینے آں کہ جناب ایہناں دے ناں پتہ کی ہیگے نیں۔ اور بڑے خوش، تسیں خوش ہو نا ایتھے؟ ہیں؟ کوئی مسئلہ مسائل تے نہیں ہے؟ زندہ باد، خوش رہو، ہسدے وسدے رہو، ہیں؟